انگوٹھا چھڈ، دلیل دے بچے آ۔ انگوٹھا نہیں چکنا، ہیں؟ میں نہیں کہنا، انگوٹھا چھڈ دے۔ چھڈ۔ انگوٹھا نہیں چکنا۔ بڑا تیز سی۔ کیہڑی چلکن ماں دا پتر اے توں۔ ماں دے جھولے چ بہہ گیا، ہیں؟ چپ کر جا ککی، ہن ہتھ نہ لاویں۔ اکو اک میرا پتر، اوہنوں ڈرا کے مارو اے۔ پر رو توں ایہنوں بچا لینی، ذلیل دے بچے نوں۔ اماں، میرا ابا کیہڑا اے؟ لکھ لعنت اے، ایہو اے، اس توں علاوہ میں ویکھیا ای کوئی نہیں مرد۔ مڑ ایہنوں کہہ میرے نال رل کے انگوٹھا چگے۔ آ ویکھ لے، بھجا بھجا تے مینوں ساہ چڑھا چھڑیا سو۔ ایہہ ذلیل دے بچے نے، تیرے لاڈاں نے ایہنوں خراب کر چھڈیا اے۔ ہن مینوں آہندا توں انگوٹھا چگ۔ او مندا ای نہیں پیا کہ میں ایہدا پیو ہاں۔ ہن آہندا انگوٹھا چگ۔ میں بھلا انگوٹھا چگدا چنگا لگساں؟ ابا، میرے طرح انگوٹھا چگ، توں وی نکا ہو جاسیں۔ ہن آپاں دوویں بھرا رل کے کھیڈا کرساں۔ پیو نوں ماروں اے، پیو نوں ماروں اے۔ اج تیری ماں نوں ڈانگاں نال پھیر دے۔ ذلیل دے بچے آ۔ آ جلدی تار لے، میں تے جانا اے۔ ہور میں کی کردا بھائی؟ چپ کر کے بہہ۔ لائی میں آں کہ توں؟ توں۔ تے مڑ بھونک بند کر۔ تار یار، تاردا پیاں۔ میں مڑ کی کراں؟ آرام نال بہہ۔ میں تیل تردا پیا اے۔ او تیل تردا پیا، ہور کی تردا پیا؟ میں دانے تردا پیا۔ داڑھی اے۔ داڑھی اے، اج تے وال ہوئے کھلو، تیرے وی نال لگے جاسن۔ چاچا، میری وی سن لے۔ ہاں جان۔ میں غریباں دی شیپاں کردا پھرنا، ادھروں چودھری نے فون کیتا، اوہدے منڈے نے وال کٹنے نیں، بےعزتی کرے گا اپنی۔ ادھر چلا جا۔ با جانو، ہنے گیا، 2 منٹ صبر۔ غریب بندے نہیں ہوندے؟ آ چپ کر، میں سواری نال بولدا پیا، ادھر رشتہ دتا اے۔ ہیں؟ او نہیں آہندی پئی بھئی غریب۔ میں آہنا چپ، چپ کر۔ شیو کراؤں گا کہ نہیں کراؤں گا؟ کراؤں گا یار۔ چپ کر۔ میں تے حیران ہویا کھلوتا بھئی توں میری شیپ تردا پیا یا منہ تردا پیا؟ میرا بچہ، ٹینشن نہ لے، میں شیپ ایہو جہی کردا پیا، اس منہ تے دوبارہ وال نہ آسی۔ ایہہ منہ راہسی تاں اوہدے تے وال آن گے نا، جو اوہدا حال کیتی کھلوتا اے۔ بیگم، چپ کر کے کھلو، ایندے کول کوئی 100 میں لون دیواں گا کہ نہیں؟ جو وی کرنے جگے جلدی کر، چودھری بےعزتی کرے گا۔ او یار، جان تاں میں ای تردا پیا، جلدی ترے تے میری جان چھڈے۔ اے اللہ چھڈی پئی اے، پراں مگروں لہہ۔ اے مینوں من تے سہی۔ میں من تے سہی، کسے ہور کول منا لے جیہڑا تیری جان چھڈے ٹائم نال۔ مینوں جوڑ تے کیتی جاندا۔ پراں مر۔ او پٹھے لوا نہ اٹھ۔ آ جا بیگم۔ اے نہ میں نبڑ لیساں۔ جاندا وی جے پیا۔ اوئے ابا، ابا، اوئے ابا۔ کی اے؟ یا کھندیرا، سر ای پاڑ سٹیا ای۔ کی اے؟ اوئے ابا، ہنے سر پاڑیا ای آ۔ اج کیویں کیویں پیو دا راہ بھل گئے نیں۔ تساں تے عید والے دن پیو نوں کدی یاد نہیں کیتا۔ ابا، ابا۔ در آ گیا، بھونک تے سہی۔ کی اے؟ بیگم توں دس۔ بیگم توں دس، تیری زبان تے کوئی چھالے نیں؟ میں چا دسنی آں، میرا ای پیو اے، سوہرے پیو ای ہوندے نیں۔ ابا، اساں تیرے کول ضروری کم اے تے کم ساڈا لازماً کرنا ای۔ نہ پتر نہ، میرے کول کوئی پیسہ نہیں۔ جیویں آئے نیں اوویں جاؤ۔ اج میں اوہ آہنا، میرا پتر اوندے جپھے تے مٹھیاں لیندا پیا، پیسے لون آیا، اج کوئی نہیں ہوسن پیسے تیری جیب وچ۔ اوئے ابا، او گل نہیں اے۔ او میں تاں پیسے نہیں لون آیا، میرے پیسے بلکہ چودھری والے پھسے پین، چودھری ککی والے۔ سال کم کروایا سو، 3 مہینیاں دے پیسے میرے روکی کھلوتا اے۔ میں ایہہ آکھن آیا، میرے نال چل تے ککی نوں آکھ ساڈے پیسے دیوے۔ اوہدی کیہڑی جرأت اے او تیرے پیسے نہ دیوے؟ کم کردا رہیا نا؟ ابا، پورا سال کم کیتا اے۔ تے مڑ اوہنوں آہنے آں پیسے دے میرے پتر دے۔ اسے گل پتر آہندے نیں، وڈے وڈے ہوندے نیں، لیکن تساں آہندے نیں وڈے فوت ہوون، صرف رناں ہوون، اساں ہوویے، کھواون سانوں تے پیواون، اساں خوشی خوشی رہیے، وڈکے جیہڑے بڈھے ہو گئے، او مر جاون۔ شرم نہیں آندی؟ ابا، 3 مہینے دی تنخواہ لو، اسی آودا دوبارہ سامان ایتھے لے آؤندے آں۔ ہاں، مڑ میں وگ جانا جے ایہہ گل ہے تاں، ورنہ میں کوئی نہیں جانا۔ چلو ابا، ہن میں غلطی دی تے معافی منگنی اے، ہن سانوں معاف کر چا تے اگاں ٹرو۔ میں چلنا، ویکھیں نا دروازہ، جدوں دا اے نشئی پٹ تے ویچیا، میں اج تے دروازہ نہیں لوایا۔ میں پتر کدی کسے دے بوہے تے ٹکر کھانا، کسے دے بوہے تے۔ اولاد دا ہی کوئی حق ہوندا اے، اتنے ماں پیو بڈھا ہووے تے اوہنوں ٹھڈے مار تے گھروں چھڈ تے آپ اگاں لا جا رناں۔ ہن میں چھڈ تاں دتا اے نشہ، تاں یار چوہدری کول نوکری لگا۔ ہن اوہدے کول پیسے لو، آپاں دروازہ لواساں، اسی تیرے کول رہساں۔ ہاں، میں چلنا اوہدی ضرورت ہے۔ آ جاؤ۔ آ بیگم، باہر آ جا ہن۔ خیر اے، اج بڑیاں مسکیاں لیندا پیا۔ بیگم، آودی ماں نوں فون کر، اوہنوں کہہ کہ کوئی اپنا ناں مجھ دے دیوے اک، گھر دا ددھ بن جاسے۔ نہ، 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 اگے ہی اوہناں توں کٹا لیا ای، اوہدے کیہڑے توں اوہنوں پیسے دتے نیں؟ او جان میریے، آودی ماں نوں فون کر، مجھ لے لے، گھر دا ددھ ہوئی سے، ادھا پیتی رکھسے، ادھا ددھ دن دتی رکھسے۔ چلو گھر دا سرکٹ چلیا رہسی، دودھی کول نال نال پیسے لئی رکھساں۔ نہ، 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 ہن تاں بڑی توں مینوں مسکیاں لیندا پیا تے جان جان کہندا پیا، جلے مجھ آ گئی توں تاں مینوں جانسیں کوئی نہ، توں تاں مینوں گال ہی کڈھیسیں۔ نہ جان، کیہڑا کتا تینوں جیہڑا گال کڈھے؟ میری سوہنیا، مینوں مجھ لے دے، گھر دا خرچہ وی چلیا رہسی، گھر دا ددھ وی بن جاسے۔ کملی رن اے توں تاں۔ چل اگے لگ، میں تینوں چوہدری ککی کول نوکری لوا دینی آں۔ چوہدری ککی کول میں تے نوکری کوئی نہیں کرنی۔ اوہدے کول جیہڑا پہلے نوکر اے نا، اوہدی بڈھی نکا نکا چھیڑدا ای اگے ککی۔ چل آ چلیے۔ اینوں ایندے اگے سٹنا، جب تک وال نہیں کٹائے تے ایندے اگے پا دینا، کھا جاسی۔ نہ ابا۔ انگوٹھا نہیں چکنا۔ اٹھوا، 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 اٹھوا لگے۔ آ گئے۔ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ آ میرے بال دے وال کٹ، اتنی دیر ہو گئی تینوں فون کیتے نوں، ہن آندا پیا۔ آ چوہدری صاحب، ناراض نہ ہووو۔ او راہ ساڈا موٹر سائیکل پنچر ہو گیا، او اسی بکراں دی ڈھاری تے ٹھل کے آئے۔ میرے تے یقین نہیں نے، تے میری بیگم شریف تہانوں دس دیندی۔ دس بیگم جی۔ ہاں جی چوہدری صاحب، جگا صحیح کہہ رہے نیں۔ ہاں جی۔ وے راجیا، ہن آ ہی گیا نا، تے تیری مہربانی، میرے پتر دے وال ہی کٹ، سوہنی سوہنی کٹنگ کریں۔ ہاں ہاں، ایس طرح دے وال کٹیں، میرا پتر ہیرو لگے، ہیرو۔ چوہدری، ایمان دی کریں، اے ہیرو بن سکدا اے؟ جیہو جیہی ایندی طبیعت ای، او باتھ روم اڈیاں رگڑن والے روڑے پئے ہوندے نیں۔ چپ کر جا، دانے لینے نیں۔ او، میں بھل ہی گیا۔ ٹھیک ہے چوہدری صاحب۔ اماں، ابا، اک شرط تے وال کٹیساں۔ کیہڑی شرط ای؟ آ نائے نوں کہہ، اے وی انگوٹھا چگے، نال اوہدی سوانی نوں کہہ، اے وی چگے۔ منو میاں شرط۔ او شرط میں کیویں مناں؟ میں منہ چ انگوٹھا پا کے تالو پڑا لواں؟ شرط منو گے تے دانے دیساں، نہیں تے دانے پچھلے سال دے کونی تے ایس سال دے کونی۔ چوہدری صاحب، ساڈی گل سن لو غور نال۔ اے آ دو توڑے نیں، تے بھر کے دیو نا۔ جگیا، کچھ چ توڑے لے کے لگا پھرنا۔ تینوں پتہ نا، میں جیہڑا کم کرنا، چوری کرنا۔ مینوں ایہہ نہیں سمجھ آندی، ایہہ تسی نائی استرے دے وچ نواں بلیڈ پاؤ یا نہ پاؤ، لیکن تھیلا نال ہوندا کہ دانے لونے۔ ایہو تاں آس ہوندی اے سال پسالی، وی سانوں چوہدریاں کول 6 مہینیاں بعد چاول لبھ جاندے، 6 مہینیاں بعد کنک لبھ جاندی۔ ہن ساڈے دانے مکے پیا، میری بیگم نے آکھیا وی دو توڑے لئی چل، تے اوتھے جا کے دانے تے بھرا لے۔ چلو 5 کلو آٹا دیساں تے آہ کی لئی ونا؟ اے زم زم دا پانی اے، میری سوانی راہ چ پیندی آئی وی، اے شیپاں دا پانی ہور اے۔ اچھا، ایندے وال کٹ چل۔ ابا! ہاں۔ اینوں کہہ انگوٹھا چگ لوے دوویں جی، کہ نہیں چگدے؟ او نکا چوہدری، او اے شرط پراں چھڈ۔ ہن میں منہ چ ڈکھا پا تے بیٹھا رہواں، کوئی چنگا لگساں؟ جگا صاحب، جدوں مطلب ہووے نا تے گدھے نوں وی پیو کہنا پیندا اے، تے 2 منٹ انگوٹھا چنگ لو، کچھ نہیں ہوندا۔ توں تن کڈھی کھڑی ایں، چوہدری نوں کھوتا بنائی کھڑوتی۔ چپ کرو۔ اچھا جی۔ آ میاں، جے دانے لینے نیں تے کٹنگ کر۔ آ جا۔ جا میرا بچہ۔ بہہ جا۔ توں انگوٹھا چگ۔ بہہ، بہہ جا۔ میں کوئی کرانی۔ بہہ جا۔ اے نکا کیتا وی گیا۔ آ جا، آ جا، تے ٹھوک۔ او چوہدری ککی۔ ہاں۔ او مینوں اے دس، میرے پتر دی 3 مہینے دی تنخواہ رکھی کھڑی اے، مینوں جاننا نا۔ آ کٹنگ تے کرا لواں، مڑ گل کرنے آں۔ توں کٹنگ نوں چھڈ۔ اے دانے دے میرے پتر دے تے نالے پیسے دے، من مہینے دا دانے تے 10,000 روپیہ۔ او دیساں، دیساں، دیساں۔ کیوں ٹینشن لیندے ہو؟ او ٹینشن نہیں اے سانوں بھلا۔ او اک منٹ کھلو جا، تینوں دیندے پیسے نہ چھوٹ۔ آ بھائی، توں اک واری او توں وچ کیا بولدا پیا؟ توں اک واری کھلو جا، تینوں اسی پیانے نہیں آئے۔ تہاڈا کوئی رولا وچ ہے؟ اوئے ایویں گل ودھ جانی اے، میرے نال فیملی دا ساتھ اے۔ او فیملی دا ساتھ کیہدا؟ ودھا گل، ودھا گل، ودھا گل، ودھا گل، ودھا گل، ودھا گل، ودھا، ودھدی اے، ودھدی اے تے ودھا۔ ودھا، توں ودھاندا کیوں نہیں پیا گل نوں؟ نہیں، ایہہ تسی ایتھے آئیاں پر سانوں گلاں کرواسو۔ ودھا، ودھا۔ آ گوری آئی، ابا۔ دانے پا۔ آیا نا گل ودھا ساں۔ ودھا گل۔ ایدھر آ۔ ودھا۔ چپ، چپ۔ آرام تے کر۔ کنجر خانہ دا بند کرو۔ ایہنوں ماں کی لکڑی اڈے تے اگ لاواں تے دانے پا۔ آ تہانوں سارے دانے لبھ جاسن۔ کوئی پل تنخواہ میں لے لین دے۔ او صبر کر اوئے، انہاں دے سامنے نہ۔ او چپ کر، سانوں پہلے لے لون دے پیسے 3 مہینے دے۔ اللہ لعنت ہے، مینوں کیا ماردا بندہ؟ میرے پیو۔ اوئے لا، بس۔ ویکھ لا۔ او سیانے صحیح آہدے ہن۔ ہیں؟ او جیہڑے جھوٹاں ہوندے نے آپس وچ لڑ جاندیاں تے جیہڑے شیطان ہوندے نے ایویں نکلدے نے جیویں چوہدری نکلیا۔ ہاں؟ اوئے ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔